سبقا يارمي جدا نام محمد صلى الله عليه وسلم حضور دا نوکر گیا مدینہ شریف فرمایا جیویں اتھ میلاد منائی آ میرے روضے طیبہ دا حضور دا میلاد منا کے جدن نبی دا نوکر ویندے نہیں تو رشتہ جوڑتے ویندے آج شبیر میں جڑی کیفیت لکھی ہے میں اپنی کیفیت بیان میں لگ رہا ہوں بھائی جان پیچھے بندے دا دل کر دے کہ ہن نبی سیند روضے نال ونجو سینے نال سینہ حضور خوش انہوں نے فرمایا میرا مہمان ہی میں محمد بوئے تے لنگ گئی پھر کیوں نہ پڑھ دے وچ شان منا میلاد پڑھا آیا رب کا یار لیجے گا نام محمد صلی اللہ علیہ نام محمد صلی اللہ جب تو میرے راضی کوئی نہ ویسا چونکہ بابا جی میں پڑھ رہا ہوں تاکہ بار ربی اپنی
کالے کالے